میرے پیغمبر نے فرمایا لوگو اگر تسی کامیابی زندگی گزارنا چاہتے جے تے اپنی اولاد دے اندر تربیت قرآن و حدیث دی کیجئے. مال اور اولاد دا خاص کر اللہ نے کئی ایک مقام تے ذکر کیتا ہے. او اللہ دے قرآن دا میں پنجواں مقام اگے چھٹا مقام سناوا. سورہ حدید اندر اللہ فرماندے نے کہ دنیا دھوکھے دا سامان ہے. دنیا جناب دھوکھا ہی دھوکھا ہے. دنیا دے نال دل نہ لانا ہے بنی آدم. آؤ اللہ دا قرآن پڑھا. فرمایا وَفِي الْآخِرَةِ عَذَابٌ شَدِيدٌ وَمَغْفِرَةٌ مِّنَ اللَّهِ وَرِضْوَانٌ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. اللہ فرماتے نے آخرت دے اندر کافراں واسطے سخت اللہ نے عذاب تیار کیتے نے. وَمَغْفِرَةٌ مِّنَ اللَّهِ وَرِضْوَانٌ اور نیک بندیاں واسطے اللہ نے قیامت دا دن مغفرت والا رکھے ہے. اللہ نے اپنی خشنودی والا رکھے ہے. اور اگے فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا اوے لوگو سنو وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا آخرت دے معاملے دے بارے اللہ فرماتے ہیں اے تے دنیا آخرت دا امتحان خانہ لیکن وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. اور سنو آخرت دے مقابلے اندر دنیا دی زندگی دھوکھے دا سامان ہے. فرمایا دھوکھے دا سامان ہے جتھے بندہ جو مرضی کر دے. ایک گائیڈ لائن دنیا اندر اللہ دے قرآن نے بھی دیتی ہے. دنیا گزارن دا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے بھی کیا ہے. قرآن حدیث تے عمل کرو گے بڑی سونی زندگی گزرے گی. ادھر ادھر جاؤ گے تے پھر تباہی تے خانہ خرابی ہے. اللہ رسول نو بندہ چھوڑ کے دائیں بائیں نکڑے بندے دا سارا نام علامات بھی خراب ہو جاندہ ہے. ویکھو بندہ ہے کہ دنیا دے اندر انج دا جرم کر پیندا ہے کہ اس جرم دے بدلے اللہ تعالیٰ دیاں نیکیاں میں دے کول کھو لیندے نے. تے بندہ ہے جدا اعمال صالح کر کے اللہ نو راضی کر لیندا ہے کہ اللہ دے گناہ میں نیکیاں بدل دیندے نے.